حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید کاموں کی والے رحمت اللہ علیہ اتھے بڑی پیاری گل کیا کر دے کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہان دے شاہی دربارانو ڈٹا وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخسارانو ڈٹا وہاں سبحان اللہ حضرات عروہ نبی پاک دے یاران دا حضرات شان بیان کر رہے ہیں احترام محبتیاں گلان دس رہے ہیں کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہان دے شاہی دربارانو ڈٹا زمانے چے ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد یارانو ڈٹا وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخسارانو ڈٹھا گرے تھوک دی چھٹنا زمین اتے کدی بھی ہو جا نظاران ڈٹھا باتو عزرو ہو باتو بکرو ہو باتو سبہو ہو بکرتاؤں و اسیلا آمینہ دے لال دا عدب و احترام اپنا محبت ایمان ہے